أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دبا بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذیشان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 18واں سپارہ، سپارے دی ابتدائی آیات نے سورت دا نام سورہ مومنون، سورت دا بھی ابتدائی مقام ہے۔ دنیا دے اندر کوئی ایسا انسان نہیں کہ جیڑا اے چاہے کہ میں کاروبار کراں تے مینوں او دے اندر کامیابی نہ ہوئے، تجارت کراں او دے چو مینوں فائدہ نہ ہوئے، لین دین کراں او دے چو مینوں فائدہ دی بجائے نقصان ہوئے، کامیابی دی بجائے ناکامی ہوئے، کوئی بندہ نہیں چاہتا۔ ہر بندے دی سوچ ہے کہ میں کاروبار اندر 1000 روپیہ اگر لگاواں تے کم از کم مینوں 1500 تے ملنا چاہیے۔ ہر بندہ چاہتا ہے کہ میں جتھے قدم رکھاں، جڑے پاسے رخ کراں، کامیابیاں میرا مقدر بن جان اور میرے قدم چوم لین۔ کوئی بندہ ناکام نہیں رہنا چاہتا۔ سوال یہ پیدا ہوتا ہے کہ کیا ایک بندہ کاروباری ہے، 1000 لا کے 10,000 کما لیندا ہے، 100 لا کے 1000 کما لیندا ہے، کیا اے بندہ کامیاب ہے؟ دنیاوی لحاظ نال اسی کہہ سکنے ہاں جی چلو انہوں کاروبار کرن دا والے ڈبل ٹربل کھچ لیندا ہے۔ اللہ دے دربار اندر دولتاں والا، شہرتاں والا، اقتدار والا، اختیار والا، ظاہری جاہ و جلال والا
بڑے منصب تے بڑے عہدے والا او بندہ کامیاب نہیں۔ سوال ہے کہ کامیاب ہے کون نے؟ میں اس حوالے نال اج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر کچھ باتاں تہاڈی خدمت پیش کرنا چاہنا کہ کامیاب لوگ کون نے۔ اے دعا فرماؤ اللہ سانو سارے انو اونا کامیاب لوگاں دی صف وچ شامل فرما لے۔ اللہ دے ہاں جڑے لوگ کامیاب نے، رب دے دربار اندر جنہ دی کوئی ویلیو، جنہ دی کوئی حیثیت، جنہ دی کوئی اہمیت سمجھی جائے گی، او بندے کامیاب نے۔ اور اس کامیابی دے راز اللہ دے قرآن نے بیان فرما دیتے نے، لکے چھپے نہیں رہن دیتے، بڑا لبنا پہ تلاش کرنا پہ، اللہ ذوالجلال نے کھول دیتے نے سارے حالات و واقعات۔ کوئی بندہ اے نہ کل نو کہہ سکے کہ سانو تے جی پتہ ہی نہ لگا۔ بڑا اللہ ذوالجلال دے قرآن نے پیارا انداز اختیار فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے لوگو آؤ میں توانو کامیابی دے راہ دساں، کامیابی دے رستے اللہ ذوالجلال والاکرام بیان فرما رہے ہیں۔ فرمایا قد افلح المؤمنون، گل ایوے پتہ تے لگے نا کامیاب ہے کیڑے لوگ نے، کامیاب لوگاں دیاں خوبیاں کی نے، کامیاب لوگاں دیاں نشانیاں کی نے۔ اللہ ذوالجلال فرماندے نے قد افلح المؤمنون، کامیاب ہو گئے نے مومن جڑے اللہ تے ایمان رکھن والے، او دے رسولاں تے ایمان، او دیاں کتاباں تے ایمان، او دے فرشتیاں تے ایمان، تقدیر نال ایمان، قربان جاواں آخرت دے دن نال ایمان، جنہ ساریاں چیزاں تے ایمان لے آندا ہے تے اللہ ذوالجلال نو وحدہ لا شریک من لیا، احکم الحاکمین نو اپنا داتا تے اپنا مشکل کشا من لیا۔ اللہ فرماندے نے قد افلح المؤمنون، کامیاب ہو گئے او لوگ۔ قرآن دا ایک اور مقام اللہ ذوالجلال فرماندے نے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیات الدنیا الا متاع الغرور۔ اللہ ذوالجلال فرما رہا نے کامیاب کون نے؟ کل نفس ذائقۃ الموت، ہر جی نے، ہر جی روح نے موت دا ذائقہ چکھنا۔ وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ، پھر سارے انو قیامت دے دن پورا پورا اجر تے بدلہ عطا کیتا جانا۔ قیامت دے دن نیکانو نیکی دی جزا دیتی جائے گی، بریانو برائی دی سزا دیتی جائے گی۔ وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ، آج کامیابی یاد رکھ لو، فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ، فَمَنْ زُحْزِحَ، اللہ سانو سارے انو اے کامیابی عطا فرما دے، فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ،
जेड़ा बंदा कयामत दे दिन अग कोलों बच गया यानी जहन्नम दे कोलों बच गया वा उदखिलल जन्नत ते जेड़ा बंदा जन्नत विच दाखल हो गया फकद बंदा हकीकत दे अंदर कामयाब दुनिया दा माल होना कामयाबी ने दुनिया दियां दौलतां होना कामयाबी ने बड़े तो बड़ा ओहदेदार होना कामयाबी ने बड़ा सरमायादार होना कामयाबी ने कामयाबी ते अल्लाह ने कयामत दे दिन अल्लाह ने अपने जन्नत विच कामयाबियां रखियां ने जे जन्नत लभ गया ते एदे नालों वड्डी लोग दुनिया आखरत दी कामयाबी है ही कोई नहीं वा उदखिलल जन्नत फकद अच्छा हुण जेड़ा कामयाबी दा तसव्वुर है ना दुनिया दे अंदर मुकम्मल कामयाबी किनू समझिया जाता है मुकम्मल कामयाबी ये वे कि हर दुख ते हर मुसीबत तो बंदा दूर रवे ते हर आसाइश ते हर सहूलत मिल जाए और ये दुनिया दे अंदर किसी नू मिल सकती तुसी वेख लो बड़ा जेड़ा सरमायादार है बड़ा जिन्ना भी ओहदेदार है असी समझने बज़ाहिर बड़ा सुखी होएगा अगे पीछे नौकर खादम मुलाजम चार चुफेरे जनाब गन मैन ते मुहाफिज ते ओनू जाके पुछो ओदे नाल वड्डा दुखी है ही कोई नहीं अजे जेड़ा माड़ा है गरीब आदमी है ओनू कादी फिक्र है रोटी बुरकी लभी खा ली नहीं लभी नहीं खाधी सराहने बांध दी सौ गया मंजी लभ गई है तां सौ गया फर्श लभ गया तां सौ गया ते इन्हां बेचारियां नूं ते गोलियां खा के भी नींद नहीं आउंदी उन्होंने ते बड़िया बड़िया गोलियां ते दवाइयां खा के भी नींद नहीं आउंदी एदा मतलब वे असल हकीकी इत्थे ते फिक्र ही लगी रहिंदी है अज खुशी है ते परेशानी है कि कल कोई गम भी आ सकदा अज सेहत ते धड़का ही लगा रहिंदा कदी बीमारी भी आ सकती है अज अमीरी है ते कदी कल गरीबी दा खदशा भी हो सकदा अज बड़े तो बड़ा ओहदा वजारत ते कल वजारत तो बंदा महरूम भी हो सकदा ये सारियां ते हकीकी खुशियां लभनियां ने ते रब दे जन्नत विच जाके लभनियां ने हकीकी खुशियां मिलनियां ने ते अल्लाह जुल जलाल वाली कराम दे जन्नत दे अंदर मुयस्सर आउनियां ने और ओ भी ओदे नेक बंदियां नू मुयस्सर आउनियां ने मेरे भाई मेरे बरादर जिन्ना अल्लाह नाल अपना ताल्लुक जोड़िया रब नाल अपना राबता उस्तवार कीता उन्हां लोगां दे बारे कुरान आंदा कद अफलाहल मुमिनून वरना इत्थे ते परेशानी लगी रहती है कि अल्लाह ने फलानी नेमत अता फरमाई है ते वो नेमत लभ ते गई है किते छीन ही ना लई जाए लभ ते गई है किते रब्बुल आलमीन वापस ना लिला और एक ही वजह मेरे ते तुहाडे पीरो मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आका ए दुआ पढ़िया कर दे ये सानू भी याद रखनिया चाहिए ने छोटिया छोटिया दुआवां ने सानू भी याद रखनिया चाहिए ने मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ए दुआ पढ़िया कर दे अल्लाहुम्मा इन्नी आऊज़ु
औज़ु बिका मिन ज़वाल निअमतिका व तहव्वुल आफ़ियतिका व फुजाअत निक़मतिका व जमीअ साख़तिका। ए छोटी जिन्नी दुआ है बड़ी जामे में, है बड़ी मुख्तसार, है बड़ी अजीम शान है। बहुत सारिया चीज़ां मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने इहदे अंदर शामिल फरमा दित्तियां ने। आका आप ए दुआ पढ़िया कर दे, अल्लाहुम्मा इन्नी औज़ु बिका मिन ज़वाल निअमतिका। अल्लाह मैं तेरे कोलों पनाह मंगना वा जड़ियां नेमतां दित्तियां नहीं कदी वापस ना लई। अल्लाहुम्मा इन्नी औज़ु बिका मिन ज़वाल निअमतिका। अल्लाह जे माल दिते ते कदी गुरबत दा मुंह ना वखाए। लोगों जेड़ा गरीब है, माड़ा है, कमजोर है, वो ते गरीब है ही है वे, उन्हें ते अमीरी दा रुख नहीं वेखिया। ते जे खुदा न खास्ता अज अरबां खरबां पत्तीए ते कल गलियां दियां कखा नालों हौला हो जा ते फिर जिंदगी गुजारनी बड़ी औखी हो जाती है, जिंदगी गुजारनी बड़ी दुश्वार हो जाती है। जिन्ना आप हुक्म चलाए हो उन्होंने किसी का हुक्म मनना बड़ा ही औखा हो जाता। मेरे आका पढ़िया कर दे, अल्लाहुम्मा इन्नी औज़ु बिका मिन ज़वाल निअमतिका। अल्लाह एते जान नहीं है हर उरूज नू ज़वाल ते होए ही कर दे। अल्लाह जेड़ा उरूज दिता ही दौलत दी वजह तो, जेड़ा उरूज दिता ही नेकी दी वजह तो, जेड़ा उरूज दिता ही तकवे दी वजह तो, अल्लाह जेड़ियां इज्जतां दित्तियां ने लोगां दी नजर अंदर दीन दी वजह तो, कुरान दी वजह तो, हदीस मुस्तफा दी वजह तो, अल्लाह ये इज्जत कदी वापस ना लई। अल्लाहुम्मा इन्नी औज़ु बिका मिन ज़वाल निअमतिका व तहव्वुल आफ़ियतिका। अर्श वालिया आज सेहते ते कदी बीमारी अंदर मुब्तला न करे। जान दियो कामों की वालियो, मरीज ते मरीज हुंदा, ओ मरीज दी तमारदारी करने वाले कदी थक जाया कर देने। साल हा साल मंजियां ते रहन वाले, मंजी ते तड़पन वाले, आप उठ के वाशरूम नहीं जा सकता, आप उठ के नमाज पढ़न नहीं जा सकता, आप उठन जोगा नहीं, मंजी ते बहना ते तद भी किसे दे आसरे सहारे ना बहना। हर पास्यों लाचार है, हर पास्यों परेशान है, हर पास्यों बेबस है। ए अर्शा वाले रब्बा व तहव्वुल आफ़ियतिका। अल्लाह जेड़ी तंदुरुस्ती अता कीती आ इनू कदी बीमारी अंदर मुब्तला न करे। व तहव्वुल आफ़ियतिका व फुजाअत निक़मतिका। अल्लाह अचानक तेरे वल्लों कोई अजाब आ जाए, कोई इम्तिहान आ जाए, कोई मुसीबत परेशानी आ जाए, अल्लाह मैं एदे चो भी तेरी पनाह विच आउना वा। वाह मेरे पाक पैगंबर जी, मैं तुहाडी अजमत तो सदके जावां कि जो उम्मत दी कदम कदम ते रहनुमाई फरमाए। व तहव्वुल आफ़ियतिका व फुजाअत निक़मतिका व जमीअ साख़तिका। अल्लाह ते मैं पनाह मंगना वा तेरे कोलों, तू मेरे ते कदी नाराज ना हो जाई। किड्डे मुख्तसर अल्फाज ने ते किड्डे जामे मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने बयान फरमा दिते ने। अच्छा हुण अगली गल वे कि दुनिया दे अंदर ते गारंटी है ही कोई नहीं कि नेमत है वे ते ओनू सवाल नहीं आ सकदा। असां तख्तां ते बहन वालियां नू रातों रात जेलां विच जांदियां वेखिया है। इम्तिहान गाह है खास करके मोमिन वास्ते।
میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا الدنیا سجن المومن، الدنیا سجن المومن و جنت الکافر، دنیا قید خانہ مومنہ واسطے، ادھروں روح نکل دیے آزاد ہو کے اپنے اللہ دے دربار پیش ہو جاندی ہے تے انج سمجھو جویں مومن قید خانے چوں نکل کے اپنے اللہ دے صدا دے جنتاں دا مسافر بن گیا۔ یعنی دنیا دے اندر خوشی ہے تے غمی دا بھی ڈر لگا رہندا، آسانی ہے تے پریشانی دا بھی ڈر لگا رہندا، مال تے فقیری دا ڈر لگا رہندا۔ ہاں جنت وچ جا کے سارے ڈر ہی مک جان گے، اوتھے جا کے صحت ہی رہنی ہے، بیماری آنی پریشانی نہیں ہونی، جے سکھ نے تے صدا سکھ ہی رہنے نے، فقیری نہیں امیری امیری رہنی ہے، رسوائی نہیں عزت ہی عزت رب نے جنت دے اندر عطا فرمانی ہے۔ اس واسطے ساریاں نعمتاں جیڑیاں اللہ نے دنیا دے اندر عطا فرمائیاں نے، انہاں چو کسے دن کوئی بھی رخ اختیار ہو سکدا، البتہ اللہ دے جنت دے اندر جا کے سارے غم، اور ایک ہوئی دے وجہ کہ جنتی جدو جنت ٹر جان گے نا، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دے لال علیہ السلام فرمان دینے، چونکہ جنت وچ غم ہونا ہی نہیں، دکھ ہونا ہی نہیں، ازمائش ہونی نہیں، پریشانی ہونی نہیں، تائیں تے جنتی جنت جا کے آکھن گے وَقَالُ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي وقال الحمد لله الذي أذهب عنا الحزن إن ربنا لغفور شكور الذي أحلنا دار المقامة من فضله لا يمسنا فيها نصب ولا يمسنا فيها لغوب، تائیں تے جنتی جنت جا کے آکھن گے الحمدللہ الذی، سبحان اللہ سبحان اللہ، واہ میرے مالک، وہ کتنے خوش نصیب لوگ ہوں گے کہ جنہاں نو تسی اپنے جنت دا حقدار بنا دے ہوگے۔ یا اللہ سی بڑے ہی گناہگار خطا کارا، سونے اپنی رحمت نہ سانو بھی اپنے جنت دا داخلہ نصیب فرما دے۔ جنتی جنت دے اندر جا کے آندے نے الحمدللہ الذی اذہب عنا الحزن ان ربنا لغفور شکور۔ ساریاں تعریفاں اللہ لئی، ساریاں تعریفاں اللہ لئی، عادت جو پئی ہے تے جنت جا کے ایک ہوئی گل تے ایک ہوئی انداز اوتھے بھی اختیار کرنا ہے۔ ایتھے جو عادت پئی ہے آیا نماز پڑھن واسطے اپنے مالک دے سامنے ہاتھ بن کے آندا الحمد، او عادت آندے نے جڑی بچپن تو عادت پئی ہوئے مرتے دم تک نہیں جاندی۔ میں کہا یا نہ اپنے بچیاں نو نماز دی عادت پاؤ، اپنے بچیاں نو روزے رکھن دی عادت پاؤ، اپنی اولاد نو دین اسلام تے قرآن پڑھن دی عادت پاؤ۔ آج جڑی عادت پہ جائے گی مرن تک عادت نہیں جائے گی۔ اب بزرگاں نو پوچھو جیڑیاں دعاواں بچپن چ یاد کیتیاں نے او اجے بھی نہیں بھلی، بھاویں صحیح نے بھاویں غلط نے، جویں دیاں بھی نے، جیڑیاں بچپن دیاں یاد کیتیاں نے او اجے نہیں بھلیاں۔
تے اگوں نمیاں یاد نہیں ہوندیاں۔ عادت پاؤ نیکی دی، ایتھے عادت نیکی دی ہوئے گی تے جنت جا کے بھی اللہ دیاں حمداں دے طرح نہیں پڑھدا ہوئے گا۔ ایتھے جو عادت پئی ہے فجر ویلے آیا، زور ویلے آیا، عصر ویلے آیا، مغرب عشاء ویلے آیا، موقع بن گیا تے رات پچھلی راتی اور خاص کر کے سردیاں دیاں راتاں تے بڑیاں غنیمت نے، پچھلی راتی اٹھ گئے، اللہ توفیق عطا فرما دے، ایڈیاں لمیاں راتاں نے، سو کے بندہ تھک جاندہ، سو کے پاسے پیڑ کرن لگ پیندے نے، تے جے قسمت چنگی ہوئے تے پھر بندہ پچھلی راتی اٹھ کے تھوڑا جا اپنے تے جبر کر کے پچھلی راتی اٹھ کے مالک دے سامنے کھلو جا۔ اللہ دی قسم کاموں کی والے ہو، او دا مزہ ہی کچھ اور ہے، او دے تے سروری کچھ اور ہے، او دے اندر سکون تے قراری کچھ اور ہے۔ اے جا ہاتھ بندے نے اندر الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، اوہی عادت پئی ہے تے ہن جنت وچ ٹر گیا تے آندا کیے الحمدللہ الذی اذہب عنا الحزن، عرش والیا تیرا شکر ہے سارے غمی مکا دیتے نہیں، سارے غامی ختم کر دیتے ہیں، ساریاں پریشانیاں ہی ختم کر دیتیاں نے۔ سونے ایک گل ہور اپنے ذہن دے اندر بٹھا لو کہ نیکی دا فائدہ تد ہوئے گا جے اللہ تے او دے رسول دی ذات تے ایمان ہوئے گا۔ او دے واسطے ایمان ضروری ہے، نماز واسطے پہلا ایمان ضروری ہے، سونےو اللہ دے راج خرچ کرن واسطے پہلا ایمان ضروری ہے، پیسہ خرچ کرن واسطے، ہسپتال بنان واسطے، فری ڈسپینسریاں چلان واسطے پہلا اللہ تے او دے رسول تے ایمان لے آنا ضروری ہے۔ اگر اللہ تے او دے پاک نبی تے ایمان نہیں، پھر پاہمیں جناب زیادہ تو زیادہ عوام الناس دی خدمت کردہ جائے، جنی زیادہ ہو سکتی ہے خیر خائی لوکاں دی کردہ جائے، رفاع عامہ دے کام کردہ جائے، لوکاں نو جناب کار بنا کے دئی جائے، کپڑے بنا کے دئی جائے، مکان بنا کے دئی جائے، جب تک میرے مصطفیٰ تے ایمان نہیں، اللہ دی ذات تے ایمان نہیں، انہاں ساریاں چیزاں دا رب دے دربار چ کوڈی مل نہیں ہو پینا۔ ایک دن میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے، ام المومنین حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا، اللہ جتے ساڑیاں ماما لیٹیاں نے انہاں تے کروڑا رحمت دیاں بارشاں نازل فرما۔ عبداللہ بن جدعان بڑا مشہور آدمی سی مکے دے اندر، بہت بڑا سخی، اور اتنا بڑا سخی کہ ایک دفعہ مکے دے اندر قید پہ گیا تے شام دے علاقے چو 2000 اونٹ شاید لدے ہے، گندم لدی ہے، مکے آ پہنچے ہے تے روزانہ اپنے نوکر ملازم تے غلام نو آندہ سویرے بیت اللہ دی چھت تے چڑھ کے روزانہ اعلان کریا کر، او مکے والے ہو جنہیں گوشت کھانا ہے انہوں گوشت لبے گا، جنہیں شہد کھانا ہے انہوں شہد لبے گا۔ ایڈا وڈا سخی
اور وہ متعلق آتا ہے کہ وہ جڑی دیگ پکتی سی نا مسافراں واسطے لوگاں واسطے جڑا کھانا پکدا سی وہ ایڈی وڈی دیگ سی کہ اگر کوئی بندہ گھوڑے تے سوار ہے نا تے گھوڑے تے بیٹھیاں بیٹھیاں وہ چو کھانا لے کے کھا سکتا سی. بعد آندے نے کہ ایڈی وڈی دیگ سی کہ وہ وچ جان واسطے سیڑھی لانی پیندی سی. تسی آج کل شاید کئی درباراں دیا دیگاں ویکھیاں ہون گیاں، یہ نہیں پتا دربار کتوں دا انڈیا دا یا کتوں ہور جگہ دا، وہ بھی سیڑھی لا کے جناب اتوں دال اکٹھی کر کے لوگوں کو بھنڈارا تقسیم کیتا جاتا ہے. ایڈی وڈی دیگ مسافر کھاندے، یتیم غریب تے ماڑے کھاندے. ایک دن میری تواڈی اما جان عرض کر دیا، اور ویسے بھی یہ عبداللہ بن جدعان جڑا سی یہ حضرت ابو بکر صدیق دا رشتہ دار سی، قریبی عزیز سی. حضرت ماں جی عائشہ صدیقہ عرض کر دیا نے سونیو عبداللہ بن جدعان بڑا سخی بندہ سی، محبوب سونیو او غریباں ماڑیاں یتیماں مسافراں واسطے بڑا ہی پیسہ خرچ کریا کردا سی. اللہ دے نبی جی او دیاں او سخاوتاں تے پیسہ خرچ کرنا کیا قیامت دے دن اللہ دے دربار اندر انہوں کو فائدہ دے گا. اے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے عائشہ کوڈی دا فائدہ نہیں ہونا. انہیں کدی اپنی زبان تو اے نہیں سی آکھیا رب اغفر لی، کدی انہیں اللہ کو معافی نہیں سی منگی، کدی انہیں قیامت دے دن واسطے وہی سامان نہیں سی اپنی زبان تو بنایا. یعنی ایمان نہیں سی، ایمان نہیں تے اینیاں بڑیاں سخاوتاں دا اللہ دے دربار چ مول کوئی نہیں پینا. اس واسطے دوستو اللہ ذوالجلال والاکرام فرماندے نے جیڑا دشمن اسلام ہے، جیڑا کافر ہے، اللہ دے دربار اندر او دا خرچ کیتا مال او دی کیفیت اللہ دے قرآن نے بیان فرمائی والذین کفروا اعمالهم کسراب بقیۃ یحسبہ الظمآن ماء حتی اذا جاءہ لم یجدہ شیئا ووجد اللہ عندہ فوفاہ حسابا واللہ سریع الحساب. فرمایا کافر دا جیڑا جو بھی اپنے والوں نیک عمال کرن دی کوشش کردا او دی مثال انج سمجھو جویں بڑی دھوپ چڑھی ہوئے، سورج سر تے ہوئے، دوپہر مچی ہوئے، گرمیاں دے دن ہون تے انج چٹیل میدان ہوئے، ریتلا علاقہ ہوئے نا تے بندہ جو دور نظر مارے تے دوروں انج لگدا ہے جویں پانی کھلوتا ہے، یا جی ٹی روڈ تے سفر کر دے ہو تے دوروں انج لگدا ہے جویں پانی کھلوتا ہے تے بندہ او دے قریب جاندا کو پیاسا ہوئے او دے قریب جائے تے لاگے جا کے پتہ لگدا ہے پانی نہیں اے تے ریت دے ٹیلے ہی نے. ساری عمر نیکیاں اپنے والوں کردا جائے، ساری عمر اللہ ذوالجلال والاکرام راضی کرن واسطے اپنے والوں عمال کردا جائے. جے عمل ہے وے تے ایمان نہیں تے اللہ ذوالجلال دے دربار اندر ایک رائی دے دانے برابر بھی ہوتا مول نہیں جے پہنا. میرے بھائی میرے برادر اس واسطے رب العالمین فرما رہے ہیں کامیاب ہو گئے نے کون؟ قد افلح المؤمنون. او
کامیاب ہو گیا جنہاں نو مومن کہا جاندا ہے۔ اور اونا مومنہ دیاں نشانیاں کی نے، اونا مومنہ دیاں خوبیاں کی نے، اونا مومنہ دیاں صفتاں کی نے۔ پہلی صفت الذین هم فی صلاتهم خاشعون۔ اونا کامیاب لوگاں دی صفت ہے وے، اونا کامیاب لوگاں دی نشانی ہے وے، الذین هم فی صلاتهم خاشعون۔ اپنی نمازاں دے اندر خشوع پیدا کر لیندے نے۔ میں قربان جان نبی پاک علیہ السلام نے اسے واسطے تے ارشاد فرمایا، آپ فرماندے نے جدو نماز دے اندر داخل ہوو، جدو اپنے مالک دے سامنے کھڑے ہوو تے ساری دنیا نالو تیرا ناتا ٹوٹ جا، ایسی عبادت ہونی چاہیے، ایسی تیری نماز ہونی چاہیے، انت عبد اللہ کا انکا تراہو۔ ایس درجے تے جے کوئی خوش نصیب پہنچ جائے تے پھر سمجھ لے اے دنیا تے ٹردہ پھردہ رب دا جنتی مہمان۔ انت عبد اللہ کا انکا تراہو۔ نماز پڑھ لگا تے آپ فرماندے نے انج دی نماز پڑھ انج سمجھ تو اپنے رب نو وینا پیا۔ انت عبد اللہ کا انکا تراہو، انج دی نماز انج دی عبادت کر کہ تو اپنے رب نو وینا پیا۔ فَإِن لَمْ تَكُنْ تَرَاهُ فَإِنَّهُ يَرَاكَ۔ جے ایمان دے اس منزل تے نہیں پہنچ سکیا، جے ایمان اینا مضبوط نہیں ہو سکیا تے پھر کم از کم اینا تے ہونا چاہیے کہ میرا رب مینوں ویندا پیا۔ اینا تے کم از کم ہونا چاہیے کہ میرا رب مینوں ویندا پیا۔ اور جنہ لوگاں نے اپنی نمازاں دے اندر خشوع خضوع پیدا کر لیا، پھر واقعتاً انہاں نو دنیا دی کسے شے دی خبر ہی نہیں ہوندے۔ اللہ نال اینا مضبوط رابطہ جڑیا ہوندا، اللہ نال اینا مضبوط تعلق جڑیا ہوندا۔ آپ فرماندے نے اگر ایسا نہیں جے اے ہوئے کہ بندے نو پتا ہوئے کہ میں احکم الحاکمین دے دربار کھڑا، حضرت علی رضی اللہ تعالی عنہ مسجد وال ٹر دے نا اذان تو بعد تے چہرے دا رنگ پھکا پہ جاندہ، پریشان ہو جاندے۔ ساتھی پوچھ دے حضرت مسجد وال رخ کر دے ہو تے پریشان ہو جاندے ہو؟ فرمان دے نے ساتھیو احکام الحاکمین دی عدالت وچ پیش ہونا، سانو تے سارے جہان دیاں خبراں ہی مسجد چوں مل دیا نے نا۔ سارے دن دی سیاست اساں مسجد کرنی ہے، جتھے بنا سلام پتہ نہیں کیویں اوکھیاں سوکھیاں پھیریا جاندا ہے، کوئی اوتھے جتھا بن کے بیٹھے نے، اوتھے ٹولیاں بن کے بیٹھے نے، اور پوری دنیا دی سیاست مسجد دے اندر بہ کے ہو رہی ہے۔ دعا کرو اللہ سانو نماز دا صحیح طریقہ تے نماز دا پورا پورا خشوع خضوع پیدا کرن دی توفیق عطا فرما۔ قد افلح المؤمنون، کامیاب ہو گئے نے او لوگ کیڑے الذین هم فی صلاتهم خاشعون۔ ایک دن نبی علیہ السلام تشریف فرمانے آن والا ایک آیا، نماز پڑھی جلدی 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 جلدی،
نماز تو فارغ ہو کے نبی علیہ السلام نو ملیا تے آمنہ دے لال علیہ السلام فرماندے نے ارجع فصلی فَإِنَّكَ لَمْ تُصَلِّ، جا نماز پڑھ، جا کے تو نماز نہیں پڑھی. پڑھی سی کہ نہیں؟ وہ نماز پڑھی سی کہ نہیں؟ نبی پاک دے سامنے پڑھی ہے. تے آپ فرماندے نے ارجع فصلی، جا نماز پڑھ، تو نماز نہیں پڑھی. گئے پھر پڑھی، پھر نبی علیہ السلام کو لا. آپ فرماندے نے ارجع فصلی فإنک لم تصل، جا نماز پڑھ، جا کے تو نماز نہیں پڑھی. پھر دوسری باری، پھر تیسری باری نماز پڑھی تے نبی علیہ السلام نو آ کے ملے. آپ فرماندے نے ارجع فصلی فإنک لم تصل، جا نماز پڑھ، جا کے تو نماز نہیں پڑھی. حضرت مینوں تے جویں دی پڑھنی ہوندی سی میں پڑھی ہے، پڑھن دا ول تسی دستے ہو. جے کوئی رہنمائی کرے نا تو دے گل نہ پہن دی کوشش کریا کرو. کسی نے نیکی دا راہ دسیا ہی ہے، یہ تے وہ گل ہوئی انہیں ہاں وضو صحیح کر، تیریاں اڈیاں سکیاں نے. انہیں ہاں میریاں اڈیاں نو چھڑ، تو داڑھی رکھی ہے. یہ تے کوئی جواب نہیں. ایک بندے نے تیری رہنمائی کیتی ہے، تیری کمی تینوں دسی ہے، تیری خامی تو تینوں آگاہ کیتا ہے، وہ دی گل مان لے. کیونکہ تیری رہنمائی کر دے پیا تے رہنمائی او کر دے پیا تے خوش کائنات دا رب ہوندا ہے پیا. آقا نماز میں تے جویں دی پڑھی ہے، جویں دا مینوں پتہ سی. آقا تسی دسو نماز کیویں پڑھنی. میرے آقا فرماندے نے انج نہیں نماز پڑھنی، ٹھنگورے نہیں مارنے، بلکہ ٹھہر ٹھہر کے نماز پڑھنی. اپنے مالک دے سامنے کھڑا آرام نال فاتحہ پڑھیے، کوئی سورت پڑھیے، پھر رکوع دے اندر جانا، اپنے مالک دیاں سناواں بیان کرنیاں نے. سبحان ربی العظیم، سبحان ربی العظیم. یہ جدوں رب نال تعلق بندے دا جڑیا ہوئے نا تے پھر سجے کھبے دی خبر ہی نہیں رہندی. امام بخاری رحمت اللہ علیہ ایک دفعہ کوئی ساتھیاں نے دعوت دیتی کھانے دی، ایک باغ دے اندر تشریف لے گئے، زور دی نماز پڑھی، فارغ ہوئے تے نبی علیہ السلام نے امام جڑے نے مسجداں دے امام، انہاں واسطے بھی ضروری ہے بھی اگر نماز لمبی کرنا چاہتے نے تے کلے لمبی پڑھن. جدو جماعت کرواندے نا تے اے نہیں بھی جو سورہ بقرہ شروع کیتی تے 2.5 سپارے پورے کر کے ہی چھڑنے نے. پیچھے ماڑے بھی نے، کمزور بھی نے، کئیاں کولوں نہیں زیادہ دیر کھلوتا جاندا. بلکہ نبی علیہ السلام نے صحابی تے سختی کی تھی. آپ فرماندے نے کیا تو لوگاں نو فتنے وچ مبتلا کرنا چاہنا ہے؟ لمبی نماز پڑھنی ہے تے کلا پڑھیا کر. تے جدو لوگاں نو امامت کروانی ہے، جماعت کرانی، نارمل نماز، درمیانی نماز. آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے غلام نے حضرت امام بخاری رحمت اللہ علیہ ذرا اندازہ کرو قرآن دے اینا لفظانوں کنج اپنیاں زندگیاں تے نافذ کیتا ہے. قرآن نے کی آکھیا قد افلاح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون. کامیاب ہو گئے او لوگ کیڑے جڑے مومن نے تے اونا مومنہ دی نشانی کی ہے الذین هم فی صلاتهم خاشعون. اپنیاں نمازاں دی اندر خشوع خضوع پیدا کر دینے. امام بخاری رحمت اللہ علیہ
نماز پڑھائی زور دی فارغ ہوئے تے کلے جدو سنتا پڑھن لگے نا بڑی لمبی رکعت کر دیتی فارغ ہوئے تے نال دے ساتھی نو کہنے لگے یارا میری کمیز چوک کے پیچھے ویکھی بھی کمیز کوئی چیز تے نہیں کمیز چوک کے ویکھی تے پونڈ ویکھیا جی کمیز دی اندر ایک پونڈ کوئی 17-18 ڈنگ اونے مارے نے جسم امام صاحب دا سجدہ پیا تے ساتھی کہن لگا امام صاحب تسی نماز مختصر کر دین دے تے ایدے کولو جان چھڑا لین دے ارمان نے یار میں ایک سورت شروع کی تھی سی میں سوچیا چلو کم از کم سورت تے پوری کر لوں الذین هم فی صلاتهم خاشعون حضرت سید عبداللہ غزنوی رحمت اللہ علیہ اللہ اونا ولیاں دیاں قبران تے رحمت دیاں بارشاہ نازل فرمائے غزنی دے رہن والے سن تے حدیث پڑھ دیاں جدو رفع الیدین دی حدیث سامنے آئے اے نبی پاک علیہ السلام نے نماز شروع کرن تے رفع الیدین فرمایا آپ نے رکوع جان لگیا رفع الیدین کیتا آپ نے رکوع تو اٹھن لگیا رفع الیدین فرمایا آپ نے 2 رکعتاں پڑھ کے تیسری رکعت واسطے اٹھن لگیا رفع الیدین کیتا حضرت سید عبداللہ غزنوی رحمت اللہ علیہ حدیث پڑھی تے نالی عمل شروع کر دیتا ساڑھے والا حال تھوڑا ہے انہیں برادری کی آکھے گی رشتہ دار کی آکھن گے یہ مکھیاں اڑان لگ پہ ہے خاندان دے لوکاں دے سامنے کیڑا منہ لے کے جاواں گا اے نہ ویخ لوکاں دے سامنے کیڑا منہ لے کے جاواں گا اے ویخ قیامت نو مصطفیٰ دے سامنے کیڑا منہ لے کے جاؤں اے بیکھئے رب دے سامنے کیڑا منہ لے کے جاؤں گا رفع الیدین شروع کر دیتی مخالفین نے اپنا حربہ استعمال کیتا وقت دے حاکم نو جا شکایت کی تھی عبداللہ غزنوی نے نمائی کام شروع کرتا ہے حاکم وقت نے بلایا کہنے لگا عبداللہ یا رفع الیدین چھڑ دے یا میرا ملک چھڑ دے ایتھے پتہ لگدا دے امتحان ہوندا دے ایمان دا یا ملک چھڑ دے یا رفع الیدین چھڑ دے فرماندے نے میں آمنہ دے لال دی سنت سمجھ کے کرنا وا تیرا ملک تے چھڑنا گوارا نبی دی سنت چھڑنا گوارا نہیں او جنابی عبداللہ غزنوی شہروں کر دیتا گیا ملک بدر کر دیتا گیا تے آئے سید نذیر حسین محدث دہلوی رحمت اللہ علیہ اللہ انہاں دیاں قبرانو جنت دیاں کیاریاں بنا آکے انہاں کو حدیث پڑھی تے جدو فارغ ہو کے واپس گیا نا تے سید نذیر حسین دہلوی فرمان لگے عبداللہ حدیث ساڑھے کو پڑھ گیا تے نماز پڑھن دا ول سانو دس گیا او جناب عبداللہ غزنوی ایک دفعہ نماز پڑھ دینے پہ باہر ویڑے گرمیاں دا موسم ہے تے نماز ادا کر دینے پہ جماعت کروان دینے پہ تے نمازی پیچھے کھڑے نے اچانک طوفان آیا تیز چکھڑ تے بارش ہوئی حتیٰ کہ سارے نمازی کو چاند ایک چھڑ کے نا سارے نمازی سائیڈ تے ہو گئے اپنا دامن بچا گیا بارش تو بچن واسطے سائیڈ تے ہو گیا تے جناب سید صاحب رحمت اللہ علیہ نماز تو فارغ ہوئے تے اینج ویکھیا ہتھاں نال کیچڑ لگا تے فرماندے نے اللہ دی قسم ہے بارش ہوئی ہے تے مینوں پتہ ہی نہیں لگا الذین هم فی صلاتهم خاشعون
مومنہ دیاں نشانیاں اور خوبیاں کیڑیاں نے؟ انہاں تو سب تو پہلی خوبی کہ او اپنیاں نمازاں دے اندر خشوع خضوع پیدا کرن دی کوشش کردے نے اور اپنے رب نال بہترین تے اعلیٰ ترین قسم دا اپنا تعلق قائم کردے نے۔ اللہ سانو بھی نمازاں دے اندر خشوع خضوع پیدا کرن دی توفیق عطا فرمائے۔